السلام علیکم پیارے دوستو، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل گال مہاڑ اور میں ہوں آپ کا ہوسٹ عبد المالک میرالی۔ تو ایک تو میرے چینل کو سبسکرائب کرنا ہے تے بیل آئیکن کو دبانا ہے، بلکہ کچھ دوست کہہ رہے ہیں پنجابی میں بات کیا کرو، تے تسی جناب گھنٹی نوں کھڑکا دیو تے اس نوں آل تے کلک کر دیو۔ تے اج دی اسی گل فیر پنجابی چ کرنے آں۔ ایہہ ہے جناب ساڈی اک نم ڈیرے دے اتے، ایہہ کیمرہ مین تہانوں دکھاندا ہے۔ ایہہ نم سردی دی وجہ توں نا 2 مہینے، 1.5 مہینہ یا 1 مہینہ 25 دن بالکل سورج نکلیا نہیں۔ تے دھند اتنی شدید آہی نا بھئی اوہ ساریاں نوں پتہ، تقریباً پورے پاکستان وچ ہی ہکو موسم آہی۔ تے اس وجہ توں نا سب توں زیادہ جیہڑا ایفیکٹ پیا نا، تباہی ہوئی ہے، اوہ ہوئی ہے ٹاہلیاں دی تے نماں دی۔ تے ایہہ ساڈے ڈیرے دے اتے نم ہے، ایہہ تساں ویکھو بھئی اس نم دا حال ہے، ایہہ اتنا برا ہویا بھئی سانوں ایہہ وی نہیں پتہ بھئی ہن پتہ نہیں ایہہ پاتری کڈھسی نویں کہ نہیں۔ لیکن الحمدللہ ایہہ بارش توں بعد ایہہ تساں ویکھو، ایہہ تہانوں کیمرہ مین وکھائیندا تھوڑا زوم کر کے، خوبصورت پاتر نکلدے پین سوہنے، جیویں پہلے ایہہ نم گھاٹی ہائی چھاں واسطے، اسے طرح ہن دوبارہ جیہڑا ہے نا ایہدا اوہ پاتر نکل رہے ہن۔ تے اساں اج ویکھن غور نال تے نویں پاتر آ رہے ہن تے اللہ دا شکر ادا کیتا ہے۔ تے تساں ویکھ رہے ہو، باقی رہ گئیاں ٹاہلیاں، تے ٹاہلیاں دی پوزیشن حالے اوویں۔ کیمرہ مین تہانوں ٹاہلیاں وکھاوے، ایہہ ویکھو سامنے، انہاں دا حالے جیہڑا نا کوئی پوزیشن کوئی نہیں، کوئی پاتر نہیں نکلیا۔ تے نماں دا جیہڑا ہے، اوہ اللہ دا کرم ہو گیا۔ تے اور باقی سب خیر خیریت۔ تے ساڈے اس چینل نوں سبسکرائب کرو تے گھنٹی دے اتے ہتھ مارو آل تے، آون والی ہر ویڈیو تہاڈے تک پہنچے۔ بہت بہت شکریہ۔ اللہ حافظ۔